اللہ الرحمٰن الرحیم۔ میں لگا 25 سالاں بعد سائیکل چلان۔ جے میں ڈگ پیا، پٹیاں واسطے پیسے دینے جے، تے جے میں چل گیا تے چل گیا۔ نہیں، نہیں، چین لگا اے۔ یار ویکھیں، صحیح لگا ای؟ ویکھ لئیں۔ لو جی، ویل دعا کرو، بسم اللہ الرحمٰن الرحیم، اللہ۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمٰن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت فیر اک دفعہ حاضر اے۔ تے میں امید کرنا میرے سارے پیارے، میرے سارے محبت کرن والے سارے دوست، سارے راضی۔ سجنو بیلیو دوستو، شام the time ہو گیا تے کل دی میری طبیعت جیہڑی خراب ہوئی سی نا، اوہ الحمدللہ اج کچھ بہتر اے۔ میرے رب دا احسان اے، تہاڈے سامنے چہرے دیاں مسکراہٹاں نیں، مالک سوہنے دی کرم نوازیاں نیں، یعنی کہ اج میں راضی ہاں، میں ٹھیک ہاں، خوش باش ہاں۔ تے نرسری چ آیا تے کم ڈیا ہاں کرن تے رمبی ہتھ چ پائی پھڑی اے تے دل چ خیال آیا کہ ولاگ کریے سٹارٹ۔ تے جناب ماشاءاللہ الحمدللہ جی ساڈے آ پروہنے آ کے بیٹھے نیں۔ ایہہ جناب اک آیا لاہوروں تے اک آیا وا پنڈیوں۔ اک آیا لاہوروں تے اک آیا پنڈیوں تے اسیں آں پینڈو۔ ٹھیک اے جی، اوہ وچ اک پینڈو برقعہ پا کے بیٹھا اے۔ ٹھیک اے جی، تے آہ دو جیہڑے نیں، آہ جیہڑا منہ لکان ڈیا، ایہہ اے لاہوری تے نال دا پنڈی والا۔ ٹھیک اے جی، تے جناب ہن گل کاہدی میں تہاڈے نال کراں؟ ہن میرا دل کردا اے کہ میں تہانوں اج تھوڑا جیہا نرسری وکھاواں اپنی۔ واہوا دن ہو گئے نیں، مینوں لگدا میں نرسری نہیں وکھائی۔ ٹھیک اے جی، واہوا ہی دن ہو گئے نیں۔ چلو آؤ میں تہانوں نرسری وکھاواں۔ چھڈ یار، چاچے دے ہوا نال، ٹائر نال ہوا پڑ چلی اے۔ پھڑ میری رمبی، رمبی میری ضمانت دے طور تے، جے میں کتے نس گیا تے میری رمبی ویچ کے پیسے لے لئیں۔ ہوا گھٹ اے، گھٹ اے ہوا، نہ وا۔ چل۔ نہیں، نہیں، جھوٹا۔ توں جھوٹا لے۔ نہیں، نہیں۔ توں تے حوالہ مینوں ویکھ۔ بنا لیا، بنا لیا سپیڈ دا۔ دیکھو جی، ایہہ ہوا گھٹ اے۔ ہیں؟ فل اے؟ ایویں ہی کردا سیانا بندہ، آہندا وا ہوا فل۔ مینوں بہہ کے لے چلا کے ویکھ، ایہہ پھڑ ضمانت دے طور تے رمبی۔ مینوں چلا کے ویکھ لے، چلا کے۔ ضمانت دے طور تے پھڑ۔ او ضمانت دے طور تے میری رمبی پھڑ، ضمانت دے طور تے۔ جے میں نس گیا کتے لے کے تے میری رمبی ویچ کے خرچہ پورا کر لئیں۔ پھڑ، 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 پھڑ میری رمبی۔ بسم اللہ، ون ویل کرنا ہونا ایہہ کہ نہیں؟ ایہہ ہن لتاں چکنا سی کہ نہیں؟ بسم اللہ الرحمٰن الرحیم۔ میں لگا 25 سالاں بعد سائیکل چلان۔ جے میں ڈگ پیا، پٹیاں واسطے پیسے دینے جے، تے جے میں چل گیا تے چل گیا۔ نہیں، نہیں، چین لگا اے۔ یار ویکھیں، صحیح لگا ای؟ ویکھ لئیں۔ لو جی، ویل دعا کرو، بسم اللہ الرحمٰن الرحیم، اللہ۔ چل آ میرے نال ون ویلنگ کر ادھر۔ چل آ ادھر۔ پراں ہٹ جا، پراں ہٹ جا۔ ون ویلنگ کر، ریس لا میرے نال، ریس۔ ریس لا۔ جیہڑا 25 سالاں والا، اوہنے تے ہٹ جانا اے۔ ایہہ تے روز چلاندے نیں۔ لیا بھائیا اپنی سائیکل، میری رمبی دے۔ میری رمبی کتھے ای؟ اچھا، ایہنے پھڑی آ۔ آؤ بئی سجنو، تہانوں کرائیے وزٹ نرسری دا تے محبتاں بھریاں گلاں کریے تہاڈے نال۔ تے ویکھو ہاں پھلاں والے بوٹے، تہانوں صحیح گل دساں، آہ ویکھو، آہ لو نال بوٹے سڑ گئے نیں۔ ویکھیا، آہ لو کنی پئی اے، ایہہ لو بڑی وگی اے اج کل۔ تے دعا کرو کہ اللہ سوہنیا مینہ پا دے، جیہڑا گھڑی کو نوں پانا ای ہنے ہی پا دے، جیہڑا ہنے ہی پانا ای ہنے ہی پا دے، تے جیہڑا ہنے ہی پانا ای فیر ہنے ہی پا دے۔ سمجھ لگ گئی اے نا؟ ہنے دا مطلب چھیتی توں چھیتی مینہ پا دے۔ بندے، ڈنگر، کیڑے مکوڑے، زمین، بوٹے سارے ترسن ڈئے نیں۔ آؤ اگے وی دساں، آہ ویکھ کنا بوٹا سڑ گیا، لو نال ہی سڑ گیا، ہیں۔ تے میرے حق اندر دعا کرو یار، تے میرے علاقے چ مینہ پے جائے۔ مینہ پے گیا تے کیا بات آ گئی۔ حال اے کہ بوٹیاں دا پانی وی دتا اے، آہ لو نے ساڑ چھڈے نیں۔ ویکھ کنا پانی وی دتا اے لو دا۔ آہ ویکھ کنگھی پم، ایڈے قیمتی بوٹے نیں میرے، تے جناب ایہناں دا حال ویکھاں کی ہویا۔ کوئی حال اے ایہناں دا؟ ہیں؟ آہ بوٹا میں سدھا نہ کر چھڈاں۔ ایہہ بڑا پیارا تے بڑا قیمتی بوٹا اے، پر اگلے دناں چ کروبلیاں نویاں کڈھے گا نا، حال ایہدا وی ویکھاں سڑ کے وچارے دا کی ہویا۔ ایہدے دوالے مٹی تھوڑی جیہی میں کر چھڈاں۔ اج مینوں سواد بڑا آیا۔ میریاں بچپن دیاں یاداں تازیاں ہوئیاں نیں۔ کیوں؟ نکیاں ہوندیاں میں سائیکل چلانا سی تے اوہ جیہڑی ہوندی سی نا بابا سائیکل، اوہ ہینڈل والی بابا سائیکل، اوہ میرا ابا لے کے دتی میرے ابے نے مینوں۔ اوہ ٹٹی جیہی سی، سچی تہانوں دساں کنے دی لئی سی؟ 700 روپے دی اودوں میں لئی سی۔ تے اوہدے اتے میں لائے ہن 125 روپے۔ بھلا کیہڑے سن دی گل اے؟ ایہہ مینوں سن دس لین دے، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ سن 2005 دی، نہیں، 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 2002۔ 2002 دی۔ میں اودوں نواں نواں سکول چھڈیا، چھڈ تے سکول چھڈن توں پہلاں ای میں نا جاچ لئی سکھ تے میں کسے دی سائیکل تے جاچ سکھی۔ اوہ فیر بعد چ جدوں سکھ سکھ لئی تے ابے نوں میں آکھیا، "ابا سائیکل لے دے۔" ابے نے مینوں لے کے دتی اوہ سائیکل 700 روپے دی، 125 روپے میں لائے اوہدے اتے۔ لا کے جناب بابا سائیکل میں بڑی چلاندا رہیا۔ اوہ فیر وقت نال چلاندیاں، چلاندیاں، چلاندیاں بابا سائیکل بڑی دیر میرے کول رہی۔ فیر مینوں رب نے سکوٹر دے دتا، موٹر سائیکل دے دتا، آہ ماڑا جیہا موٹر سائیکل۔ جناب، ایہدے اتے ایہنے میرے زندگی دے بڑے سال میرے نال کڈھے، وچ وچ میں پیدل وی رہیا۔ تے جناب، ہن واہوا دیر بعد میں سائیکل چلائی آ منڈیاں والی، سواد مینوں بڑا آیا، کھلری جیہی ساہ نہیں پھردا پیا۔ کنڈ میری کدی ویکھو نا تسیں تے پسینو پسینی ہو گیا۔ ہیں، مزہ بڑا آن ڈیا۔ پر مزہ کاہدا آؤنا، کھیہ سواہ دا، اوہ بچپن تاں بچپن ای ہوندا نا۔ آہ جیہڑی عمر اے نا، یقین کرو، بندے دی عمر ایہہ کھوتے والی عمر ہو جاندی اے۔ اپنے جانیاں دیاں فکراں، اپنے جانیاں دی روٹی روزی، اوہناں بڈھی دے سوال جواب، بھا جی باہر جانا اے، باہر کسے نے کاروبار دی سر پیڑ، گھروں دی سر پیڑ، کدی کوٹھا چون دی، نواں نواں کوٹھا بناؤن دی، ہیں، کدی جانیاں the face ہے نہیں، رجسٹر ہے نہیں، ایہہ بڑیاں سر پیڑاں نیں قسمے۔ تہانوں وی ہے نیں؟ آہ مینوں تے ہے جی۔ کدی مسیتے جان دی، اوہ نکیاں ہوندیاں کتھے مسیتاں دا پتہ سی؟ صحیح گل جے، کوئی فکر نہیں، رب دا ڈر نہیں۔ تسیں وی اپنے بچپن نوں کدی یاد کرو تے یقین کرو، تہانوں وی انج ہوئے کہ رب دا ڈر ای ہے نہیں۔ اور رب دا ڈر تے جدوں بندہ بالغ ہوندا، اودوں ہوندا۔ بندہ سوچدا، ہائے او رب نے تے اگ چ ساڑ چھڈنا، رب نے تے انج کرنا تے رب نے انج کرنا۔ آہ نکیاں ہوندیاں ماں ای دسے، ابا ای دسے کہ رب نے اگ چ ساڑنا، مسیتے جا، بندہ آہندا، سڑاں بھئی سڑاں، میں مسیتے نہیں جاندا۔ انج ای ہوندا نا۔ لو سجنو، بھئی بیلیو، دوستو، محبتاں چ یاد رکھنا، پیاریو، اپنیاں محبتاں چ پیار نال، محبت نال یاد رکھنا۔ تے میری آہ نرسری فارم آ، جے تے میں تہانوں کراواں ایہدا وزٹ تے لگ جانے نیں 2 مہینے۔ آہ 10-10 منٹ دی اک اک بوٹے دی ویڈیو پاواں گا نا، تے ایہدے 2-3 مہینے لنگھ جانے نیں۔ کیونکہ اپنے کول تے بوٹیاں دیاں بڑیاں ورائٹیاں نیں، 1.5 کنال، 1.75 کنال نرسری آ الحمدللہ، تے بڑیاں ورائٹیاں رکھیاں نیں بوٹیاں دیاں۔ فیر کتے سہی، کدی فیر سہی۔ اج تھوڑا جیہا تہانوں اک کیاری چ پنج چار بوٹے وکھا لئے نیں۔ آہ سائیکلاں والے اگے چڑھ گئے نیں، ایہناں دیاں گلاں باتاں کر لئیاں نیں۔ ٹھیک اے جی، دعاواں چ یاد رکھنا اے، اگلے ولاگ دا انتظار کرنا اے۔ انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ تے اج جناب سائیکل چلائی اے تے سواد گیا آ۔ زندگی اپنی چ اپنیاں پرانیاں یاداں نوں تازہ کر کے، بھاویں اپنے جانیاں کولوں کھوہ کے سائیکل چلائیو، سواد اپنا ای جی۔ مینوں تے بڑا آیا، نکی گل یاد آ گئی بچپن دی۔ ٹھیک اے، دعاواں چ یاد رکھنا اے، اگلے ولاگ دا انتظار کرنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک دیو اپنی میزبان نوں اجازت۔ ٹھیک اے جی، صبح فیر ملاقات ہوئے گی۔ اللہ نگہبان۔